السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جھنڈے لائے پئے نیں؟ نہیں، ڈنڈے لائے آ میں۔ ڈنڈے خالی لا تے، جھنڈے کتھے گئے؟ او جھنڈے دے وچ ای ڈنڈا لگا بی بی، کی ہو گیا؟ ہاں، لے جھنڈے تے نال ای اے۔ میں سمجھیا توں کہیا ڈنڈے لائے تے خالی ڈنڈے ای لائے ہونے۔ تے تسی وی جھنڈے ویکھ کے پچھن ڈئے او نا، جھنڈے لائے آ۔ ویرے، پاکستان دی تیل مہندی۔ کیوں، کی گل ہو گئی؟ ایداں دے دوپٹے پا کے منڈے تیل مہندیاں تے انج انج کرن ڈئے ہوندے، انج انج۔ ماشاءاللہ، لگدا وا واہ کدھرے سیما خان ٹائپ فیملی تہاڈی۔ اللہ معاف کرے۔ ایہہ ٹھمکے تے تسی واہوا لا لئے۔ اوئے، 14 اگست تے انڈیپینڈنس ڈے، یعنی کہ جشن آزادی مبارک ہوئے۔ 14 اگست پاکستان بنن دا دن آ تے اس واسطے دی خوشی دے موقع خوشی دا دن اے۔ ایہہ وا، ہاں، ایہہ گلے چ پائی دا پٹکا اے، مہندی دا نہیں اے۔ ایڈی کیہڑی مہندی اے جیہڑی ہرے رنگ چ ای ہونی اے؟ میں سمجھیا بھین دا دوپٹہ پایا گلے چ۔ نہیں، میں کیہڑا تیرے کول کھچ کے لایا آ؟ اج ہن کی لینا، دسو؟ میں 14 اگست دا سامان ای لینا۔ آہ ویکھو، سارے بچیاں دے، بچیاں دے چوڑیاں وی نیں۔ کلپ وی نیں۔ آہ ٹوپیاں وی رکھیاں ویرے؟ ہاں جی، ٹوپیاں وی رکھیاں نیں۔ آہ چیک کراویں نا ذرا پا کے۔ ایہہ بچیاں دیاں نیں، مینوں نہیں آنی۔ آہ تسی پا کے ویکھو۔ نہیں، نہیں۔ اوہ تہاڈا منہ ایہدے چ بالکل فٹ آؤنا۔ ایں کر کے نا، سانچا ای تہاڈے منہ ورگا۔ آہ لاسٹ کٹ، اینوں بھاویں کھچ کے جنا مرضی وڈا کر، کن تے پا لا، چل، کن تے پا لا۔ لے، کن تے دھکے نال پا لاں۔ آہ لاسٹ جنا مرضی کھچ کے لے جاؤ۔ آہ 14 اگست توں بعد ایہہ لاسٹ کٹ کے شلوار چ پا لینا۔ لو، تہاڈا ڈبل کم آ۔ ہیں؟ 60 روپے دا وا۔ آہ پا، سر تے پا توں۔ او میں سر تے پاواں، مطلب بچے، ایہہ بچیاں دا نا، ایہہ ویکھو، بچے انج پا۔ چل ٹھیک اے، ہن کیچ چھڈیں نا کوئی۔ میں تے کیہڑا تہاڈی امی دی گراؤنڈ چ کرکٹ کھیڈن ڈیا، میں جشن آزادی دا سامان ویچن ڈیا۔ ایداں دیاں ٹوپیاں پا کے کرکٹ کھیڈدے ہوندے بچے؟ چلو، ایداں دیاں ٹوپیاں پا کے کھیڈدے نیں نا، اوداں دیاں ٹوپیاں پا کے تے نا کرکٹ کھیڈدے۔ اوداں دیاں کیہڑیاں ٹوپیاں؟ جیہڑیاں ایں کر کے گول ہوندیاں وا۔ ہاں، ہاں۔ اوہ اوہناں دی گل کر رہے۔ گرم ٹوپیاں پھمناں والیاں۔ پھمناں والیاں۔ ست کر دے، ست۔ کنیاں؟ ست۔ تے تن، چار۔ اک، دو، تن، چار، پنج، آہ لو، ایہہ ست ہو گئیاں جی۔ ایہہ ست ہو گئیاں تہاڈیاں۔ ہور دسو۔ آہ لے ویرے لے۔ آہ تے توں فریم کڑھائی والے رکھے۔ اوہ کڑھائی آہ میریاں بھیناں ساریاں ایہدے چ لا کے کڑھائی کردیاں، سکھدیاں کر۔ اوئے، اوہ فریم نہیں ہیگا بی بی، کی ہو گیا تینوں؟ ایہہ کیہڑا فریم آ؟ اکھاں وا تیریاں ٹج پٹن آ۔ ایہہ وا، ایہہ چھاپا۔ ایہہ جتھے تسی لانا وا، ایہدے تے رنگ رکھ کے تے ایں کرو گے تے تھلے یادگار، جھنڈے، تارے، ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نا ایں کر کے ایہہ آ جان گیاں۔ چھپ جان گیاں۔ چھپ جان گیاں۔ ایہہ وی اوہ وا۔ ایہہ اوہ نہیں اے جیہدے نال کڑھائی کری دی اے۔ اچھا، بھاویں ایہہ چ روٹی رکھ کے وی کھا لو، ہیں؟ چلو۔ ٹرے دی ٹرے۔ پاکستان آزاد ہویا وا تے روٹی اسی کھلی ڈلی کھا رہے آں۔ شکر الحمدللہ۔ ہاں، تے اس وجہ توں ایہدے وچ بھاویں روٹی رکھ کے کھا لے تے بھاویں ایہدے وچ حلوہ پا لے۔ چل دو ایہہ کر دے۔ ایہہ چھاپے لگ جان۔ دو یا ایہہ دو، ایہہ انج دو کردے آں۔ ایہہ دو، اک چھوٹا اک وڈا۔ ہاں، نہیں، دو کر دے نا، اک ایہہ تے اک ایہہ۔ چلو جی، ایہہ ہو گیا۔ ایہہ تہاڈا، ایہدے وچ نیں تن، ایہدے وچ نیں دو۔ ہاں۔ ٹھیک اے، ایہہ وا 250 دا، ایہہ وا 400 دا۔ اوہ بل تے بعد چ بنو گا نا۔ چلو، ٹھیک ہو گیا۔ جدوں ویکھی جاؤ گی، بل بنو گا۔ اوکے ہو گیا۔ ہور کی کی ویرے تے؟ ہور سارا کجھ، جھنڈے نیں، بچیاں واسطے چوڑیاں نیں، اوہناں واسطے ایہہ کلپ نیں، اوہناں واسطے ہیئر بینڈ آ، ویکھو، ایہہ ہیئر بینڈ آ اوہناں واسطے، بچیاں واسطے، ایہہ کانٹے آ، ایہہ کانٹے آ، ایہہ بریسلٹ آ، سارا کجھ لبھ جانا۔ ایہہ نیل پالشاں نیں، ایہہ گرین لاؤ، نال وائٹ لاؤ، جھنڈا بنا لو۔ خوشی ہوندی ایداں دیاں شیواں ویکھ کے نا، خوشی ہوندی دل نوں کہ ساڈا ملک جیہڑا وا نا کہ ہر چیز تے بنیا وا۔ ہاں جی، بہت خوشی ہوندی اے ایداں دیاں شیواں ویکھ کے، مینوں وی بہت ہوندی اے ایداں دیاں شیواں۔ ایداں دیاں شیواں۔ ایہہ چیزاں گھٹائی جاؤ، گلاں گھٹ کرو، ہنے رش پے جانا دکان تے، میں چیزاں دینیاں لوکاں نوں۔ جھنڈیاں، جھنڈیاں ویرے۔ جھنڈیاں نیں، اوہ ڈنڈیاں پئیاں وا، جھنڈیاں ای آ۔ تے ایہہ نال آٹے دی لیوی وی بنا دے۔ اوئے بنیاں بنائیاں، آٹے دی لیوی بنا دے، مطلب توں گڈیاں جوڑنیاں وا؟ آہ لاؤنیاں نئیں جھنڈیاں، آٹے دی لیوی نال ای لاؤندے۔ اوئے ایہہ بی بی دھاگے چ بنیاں پئیاں نیں، ایہناں نوں کھولنا وا تے بنھ دینا وا توں۔ اچھا۔ ہاں۔ اوہ طرح جیویں بنھی دی اے کپڑے پاؤن والی۔ آہو۔ اوداں۔ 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 کنیاں لینیاں؟ ایہہ کنے دیاں؟ ایہہ تے 100 روپے دا پیکٹ آ۔ 100 روپے دا؟ آہو۔ ٹھیک آ۔ کنے پیکٹ کراں؟ ایہہ 10 پیکٹ کر دے۔ اک، دو۔ واہوا وڈی چھت آ نا ساڈی۔ اچھا۔ میں کہیا چل اچھے طریقے نال سجا لاں گے۔ 10 پیکٹ ہو گئے۔ ہن تے سنیا مریم نواز نے وی نواں پیکج کڈھیا وی 6-6 ہزار روپیہ ہر بندے نوں دئی جاندے کہ اپنا گھر سجاؤ۔ پتہ نہیں، تینوں لبھے آ؟ نہیں، مینوں تے نہیں لبھیا۔ تینوں اوہ والا بے نظیر انکم سپورٹ لبھا، بیوہ والا فنڈ، اوہ لیا ای؟ بیوہ والا؟ میں اللہ معاف کرے، کیہڑی بیوہ واں ویرے۔ اچھا، بندہ تیرا ہیگا وا؟ الحمدللہ۔ شکلوں تے انج لگن ڈئی جیویں توں بیوہ واں۔ ویرے ویکھ لا ہن۔ میں کی ویکھ لاواں، چیزاں ویکھ توں جیہڑے میں تینوں کہیا کہ توں شکلوں مینوں رنڈا لگن ڈیا؟ میں رنڈا؟ توں مر گئی ایں جیہڑا میں رنڈا ہونا۔ میں بڈھی آں تیری، میں مر گئی آں تے توں رنڈا ہونا۔ میرے نال دکان تے لڑن آئی ایں یا توں چیزاں لین آئی ایں؟ میں چیزاں لین آئی آں۔ تے فیر ایتھوں پسند کر چیزاں، چک۔ تے اچھا، کنا ہو گیا اے؟ اوئے، ایہہ ہو گیا 100، ایہہ توں 10 لئیاں نیں، 1000 روپیہ ایہناں دا ہو گیا۔ صحیح اے۔ تے 500 ایہدا ہو گیا۔ 1500، 1500 تے 400۔ آہ پر والا۔ 1900۔ ہیں؟ پر والا وکھائیں۔ آہ لے۔ آہ لے۔ ایہہ کی ویرے؟ ایہہ ایتھے لائی دا وا، آہ ویکھ۔ انج لا کے، ہاں، ایہنوں پچھوں بنھ لئی دا۔ آہ بچے لاؤندے آ، آہ کر کے۔ ہاں۔ آہ لا، توں وی لا کے ویکھ۔ ایہہ اکھاں وی ایہدے نال نا۔ لا تے سہی بی بی، تینوں پتہ لگے کیہڑی شے کنج ہوندی اے۔ ٹھہر جا، مینوں سدھا پٹھا تے ویکھ لین دے۔ پٹھے دا تینوں کی پتہ، میں جو تینوں کہیا، میں تینوں سدھا ہی پھڑایا وا۔ اتے کر، ایتھے لا۔ ایہہ ویکھ۔ آہ لا۔ لاہ دے، لاہ دے۔ کیوں؟ اوہ توں بل بتوڑی لگن ڈئی اے۔ بل بتوڑی کی مطلب؟ ایہہ لا، ایہہ سوہنی لگے گی۔ لا، لا۔ ایہدا تے اک اوہ ہے ای نہیں۔ میں تینوں دوسرا دے دوں گا، لا کے ویکھ صحیح اے کہ نہیں۔ توبہ، لاہ دے، لاہ دے، لاہ دے، لاہ دے۔ کی ہویا؟ چم چڑیک لگن ڈئی بی بی توں۔ آہ بچیاں واسطے آ، وڈیاں واسطے؟ آہ اک توں لائیں۔ لائیں، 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 لائیں۔ لاہ دے، لاہ دے۔ عینک والا جن لگن ڈیا۔ او پراں ہو جا، ہور کی لینا وا دسو؟ اے ویرے، ایداں کر مینوں نا، آہ کی ویرے؟ کتھے؟ ایہہ؟ ایہہ جھنڈیاں۔ ایہہ اوہ تیل مہندی۔ او تیل، ڈانڈیاں نہیں، ایہہ جھنڈیاں نیں، ایہہ والیاں۔ ایداں ایداں ڈانڈیاں نہیں کھیڈی دی ایہدے نال۔ او بی بی، ڈانڈیاں نہیں، جھنڈے نیں، ایہدے وچ جھنڈے بچے پھڑدے نیں، انج انج کردے نیں، ایہہ والا جھنڈا وا۔ او تینوں کیوں نہیں سمجھ آؤندی بی بی؟ ایویں دماغ میرا وی کھائی جانی ایں۔ اچھا، ہور کی کی اے ویرے؟ ایہہ سارا کچھ آ، ہور کی کی اے میرے کول؟ ہور میرے کول مطلب اوہ تتلیاں وی ٹنگیاں توں مار کے؟ مار کے نہیں اوئے، تتلیاں بچے چھوٹے نہیں جیہڑے ہوندے، ہاں۔ اوہناں نوں پچھے بچیاں واسطے، بچیاں واسطے اوہ ذرا ایہہ پری جیہا بن جاندے نیں، ایہہ اوہناں واسطے آ۔ اچھا، بچیاں تتلیاں بن جاندیاں۔ آہو، ہور تینوں لوانی اے؟ ہائے ویرے، ایہہ چنگی بڑی چمگادڑ آ توں تے، ایہہ لا کے تے تتلی بننا وا۔ ایہہ گھر میں اپنے چھوٹے نیانیاں نوں لاواں؟ ہاں، نیانیاں۔ اوہ کتے 14 اگست والے دن اڈ ای نہ جان۔ لے، اڈ دھکے نہ جان۔ پر جو لگے ہونے اوہناں دے۔ اوئے، پتہ نہیں کتھوں آئی ایں توں، تینوں ایہہ نہیں پتہ کہ ایہہ کیہڑیاں چیزاں نیں۔ نہیں، پلاسٹک دے پر لگے ہونے۔ ہن ویکھ، ایہہ وی تلوار وی اے، ایہہ بچیاں دیاں چیزاں کھڑن والیاں نیں۔ ایہہ لے کے جا، تینوں پتہ لگے۔ ایہہ لے کے جا، آہ ویکھ۔ ایہنوں توڑنا نہیں، انج ای اے۔ ہور وی جو نوں کڈھنا ای۔ نہیں، ایہہ کھلدی نہیں۔ ہاں؟ کھلدی نہیں۔ اٹھ۔ ایہہ لڑن والی نہیں، ایہہ 14 اگست واسطے بچیاں واسطے آ۔ دسو۔ اچھا، ایہدے نال بچے کھیڈدے آ؟ ہاں جی، ایہدے نال بچے کھیڈدے آ۔ چل، دو کر دے۔ دو ایہہ کر دے۔ ہاں۔ لو جی، دو ایہہ ہو گئے۔ ہور؟ آہ دو جھنڈے کر دے۔ دو جھنڈے ہو گئے۔ جھنڈے میں جاندیاں تہانوں پیک کر دینا۔ ہاں، ٹھیک اے۔ لینا کیہڑا جھنڈا؟ وڈے فرے والا ہووے، وڈے فرے والا۔ وڈے فرے والا، توں دھوتی بنھنی اے؟ اللہ معاف کرے، میں ایہہ وڈے فرے والا ای آ، ویکھ تے سہی۔ آہ ویکھ۔ آہ ویکھ، آہ ویکھ۔ آہ وڈے فرلے والا ای اے۔ آہ ویکھ، ایس توں وڈا فرلا ہن، ایس توں وڈا فرلا کیہڑا دیاں تینوں؟ آہ ویکھ۔ ایہہ اوہ پرچم آ ویرے، جیہدے تے ترانہ بنیا۔ ہمارا پرچم یہ پیارا پرچم، پرچموں میں عظیم پرچم۔ ایہدے تے اوہ وی بنیا وا، اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں۔ ہم ایک ہیں۔ ہاں، ہم نیک ہیں، ہم نیک ہیں۔ نیک ہیں۔ ایہہ اوہ والا پرچم آ، ایہہ نوں پھڑ کے تے ترانہ ای گانا۔ توں نہیں ایہہ ترانہ گا سکدا۔ میں کیوں نہیں گا سکدا؟ اوہناں نے کہیا ہم نیک ہیں تے توں تے ویرے فیر۔ توں تے فیر بالکل ای نہیں اے، اللہ دی مہربانی۔ کیوں، اللہ معاف کرے۔ دو چوہے کھا کے بلی حج نوں چلی۔ اللہ معاف کرے۔ اچھا، ایہہ ہن لینا وا؟ ہاں۔ ایہہ ڈنڈے سمیت جیہڑا نا، ایہہ تینوں لبھو گا 800 روپے دا۔ یار، 800 دا ایڈا مہنگا؟ ایڈا مہنگا کدوں آ؟ میں تے 1000 دا ویچیا، تینوں ویکھ کے میں 800 دا کہیا وا۔ مینوں ویکھ کے کاہتوں کہیا وا؟ میں کہیا ہن توں اینیاں چیزاں لئیاں، توں ہور وی لینیاں، کسٹمر نوں اچھی رعایت نال چیز اوہ ہور لے لیندا وا۔ صحیح آ۔ ایہہ ڈنڈا تے میرا خیال ہوؤگا تقریباً 25 کو روپیاں دا، باقی دا تے جھنڈا ای ہوؤگا۔ جھنڈا ڈنڈے بغیر بیکار آ تے ڈنڈا جھنڈے بغیر بیکار آ۔ ایہہ دوویں چیزاں the rate اک آ۔ اچھا۔ جنا اچا ڈنڈا ہوؤگا، ایہنوں اتے لائیں گی، اونا ہوا چ اڈوگا۔ ہاں۔ جنا ڈنڈا اتانہہ نوں جاؤگا، اونا اچھا لگوگا۔ ایہہ گل آ۔ صحیح اے۔ ہاں۔ اچھا، کنے پیسے ہو گئے ساریاں دے؟ ہن بس اینیاں چیزاں لینیاں وا توں؟ ہیں؟ اینیاں چیزاں لینیاں؟ نہیں، ہور کی کی اے؟ ہاں؟ آہ نونہہ پالش وی پاکستان دی رکھی ہوئی۔ آہو، تے میں اگے تینوں وکھائیاں نا، توں پتہ نہیں کومے چ آ۔ ایہہ ویرے، اک ناخن تے ہری لا لوے، اک ناخن تے چٹی لا لوے۔ تناں تے لا کے تے دو تے چٹی لا لو تے جھنڈا بن جانا وا۔ ہتھ جھنڈے ورگا ہو جانا۔ اوئے ہو جانا وا۔ ہن دس، تیرا ٹوٹل بن گیا 2700 روپیہ۔ ہاں، ٹھیک اے، 2700؟ آہو۔ کداں؟ ایہہ اک پیکٹ۔ دو ایہہ۔ ٹھیک آ۔ 10 جھنڈیاں۔ ٹھیک آ۔ دو ایہہ تے ایہہ ست ایہہ۔ ٹھیک آ۔ اک جھنڈا۔ ایہہ سارا سامان میں 14 اگست واسطے لے کے جان ڈئی۔ ہاں، تے 14 اگست واسطے ای آ، ہور میرا مطلب 14 ستمبر واسطے آ۔ ٹوٹل کنے بنے پیسے؟ 2700 روپیہ۔ 2700 روپیہ، تے میں تینوں 700 دینا ایہناں دا۔ وجہ کی؟ ہن 700۔ 14 اگست منا کے 15 نوں تے تینوں واپس کر دینیاں شیواں۔ وجہ کی گل ہوئی؟ ہاں۔ میں 15 نوں کی تیری امی دے میلے تے لاؤنیاں فیر چیزاں ایہہ جا کے؟ نہیں تے ساڈے کولوں کیہڑیاں ٹٹ بھج جانیاں؟ تینوں ایویں جیویں لے کے جا رہی آں، ایداں ای تینوں میں واپس کر دینیاں۔ توں مینوں 2700 دے دے، ایداں ای چک کے نا تے پیٹی چ لا دئیں چیزاں، اگلے سال فیر کڈھ لئیں، خریداری نہ کریں۔ نہیں، اللہ معاف کرے، میں کاہتوں پیٹی چ لاواں بئی تے رینٹ تے لے لینا؟ نہیں بندے کول اینے پیسے ہیگے، بندہ رینٹ تے لے لوے۔ او رینٹ تے کون دیندا وا چیزاں؟ پاگل ایں توں؟ کی کہہ دتا ویرے توں؟ اوئے روئیں روئیں نہ، میں تینوں دس دیاں۔ اس ملک چ گڈی رینٹ تے مل سکدی اے؟ مل سکدی اے۔ کرائے تے گھر مل سکدا اے؟ مل سکدا۔ موٹر سائیکل مل سکدا اے؟ مل سکدا۔ جدوں ہر چیز کرائے تے مل سکدی اے تے 14 اگست دا سامان کرائے تے کیوں نہیں مل سکدا ویرے؟ اوئے سامان ہے کنا وا؟ 1 کروڑ روپے دا سامان آ۔ بھاویں جنے دا وی اے۔ 2700 چ بچے راضی ہو جانے نیں، ہور کی چاہیدا؟ ایہہ بس ہویا تے 15 اگست نوں سامان فارغ آ، توں سنبھال لئیں اگلے سال وی۔ میں اپنے بچے 700 چ راضی کرنا چاہنی آں۔ او چل، 700 چ راضی کرنا، توں 700 روپے دے نا چٹے چول لے کے ہرا رنگ پا کے اس دن 14 اگست نوں پکا کے اوہناں نوں کھوائیں۔ 14 اگست دا پلاؤ۔ او چل نہیں۔ میری گل سن، میری گل سن۔